بس ایک آنسو شاہ کربلا کے نام کرو، چراغ بہت ہے قبر میں روشنی کے لیے، اور یہ بات خضر و مسیح سے پوچھ کر دیکھو، غم حسین ضروری ہے زندگی کے لیے۔ شبیر کا سرمایہ تسکین سکینہ، شبیر کا سرمایہ تسکین سکینہ، شبیر ہے قرآن تو یاسین سکینہ۔ مومنین اکرام، خطیب آل محمد، مصور غم شبیر مولانا سید عابد حسین شرازی ذکر محمد اور آل محمد بیان فرمائے سن بلند تر صلوات۔ اللہ اکبر یا رسول اللہ یا علی اللہم صلی اللہ۔ تبرکن سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیاً وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ مل کے صلوات پڑھو۔ اپنے اپنے مرحومین دی بخشش اور بلندی درجات واسطے بھی مل کے بلند آواز نال صلوات پڑھو۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمدللہ رب العالمین، صلاۃ و سلام علی من کان نبیا و آدم بین الماء و الطین۔ مل کے اونچی صلوات۔ الصلاۃ والسلام علی اخیہ ووزیرہ وخلیفتہ وابن امیہ ووارث علمہ، علم الاولین والآخرین، علم الاولین والآخرین، امیر المؤمنین شیعہ علی دی ذات اونچی صلوات۔ الذی هو زینۃ المسجد والمنبر ساقی الحوض والکوثر، فاتح الوعد والبدر، قاتل المرحب والعنتر، ضربت ولین یوم الخندق افضل من عبادت ثقلین۔ نعرہ حیدری۔ ثم الصلاۃ والسلام علی
سیدۃ الجلیلۃ المخدومہ لسیما منهم علی الحسن المسموم والحسین الغریب المظلوم المقتول آج پیا کردہ میری میت اتے نا پا پانی تے میں تسے پیو دی دھیا او میڈا بابئی تسایو ماریا گیا میں بھی تسی ویندی پیاں رو گیا دیوان جے حال دسا میں بابے کو تے کیویں شام چرل دی رہیاں آدھیے میں پیدل سفار عبور کیتے تائیوں تلیاں زخمی تھیاں میں بابا لکھوار یاداں دوڑے تے محمد دی دھی راضی ہوئے وہ جا جلدیے جت بابل دیے زمانے دگیا کچھ نہیں حسین دی دھیاں دریہ کچھ نہیں تاؤں آج پیا کردہ میری میت اتے نا پا پانی تے میں تسے پیو دی دھیاں او میڈا بابئی تسایو ماریا گیا میں بھی تسی ویندی پیاں رو گیا دیوان جے حال دسا میں بابے کو تے کیویں شام چرل دی رہیاں آدھیے میں پیدل سفار عبور کیتے تائیوں تلیاں زخمی تھیاں ولعنت اللہ علی اعدائہم اجمعین اما بعدو بسم اللہ الرحمن الرحیم ان الحسین مصباح الہدا وسفینۃ النجاة صلوات دعا ہے جتنے صحبان تشریف لے آئے ہو اللہ دوڑے ہی کی قدم دے بدلے ہزار ہزار گناہ معاف فرماوے دوڑے نام اعمال ہزاراں نیکیاں دا اضافہ فرماوے دوڑے جتنے مریضن کریم اللہ اس بیمار دا واسطے جڑا شام دے بازار ٹر نہیں سکدا جدی عمر 5 سال ہے تے کمر جھک گئی ہے جدہ جھنے نا شام دے بازار پھوپھی سر تے ہتھ رکھیا دیئے مکی منزل تے کیوں جھن پیئیں شریف رو گیا دے توڑے بچپن ہا آخری وقت ہا دادے علی دادا آدھا زینب میرے سامنے قرآن پڑھ تے تسی آکھیا انہا ہاشمیہ دے سامنے کنج قرآن پڑھاں جڑی بابے دے سامنے آخری وقت سکیاں بھیراواں دے سامنے قرآن نہیں پڑھ سکدی او بھیرا مرا کے ہتھاں جے رسیاں پا کے بھیراواں دیاں بدماش قاتلاں دے سامنے خطبے کیویں دے سی میرے اللہ اس بیمار دا واسطے حاضرین دے مریضاں کو شفائے کلی عطا فرما بے اولاد مومنین نو اس بی بی دی اجڑی جھولی دا واسطے جڑی کربلا تو لے کے شام توڑی جڑیں علی اصغر دے سانگ تھلے آویا رو کے ادھی اصغر تیرا قاتل تیری سانگ در دے دھے وقت میں دروے کے حسدہ ہے ادھی اصغر آخر تیری ماں ہاں تیرے قاتل دا حسن تیری ماں نو کھا گیا ہے میرے اللہ اس مخدومہ دی اجڑی جھولی دا واسطے بے اولادہ نو سہلے اولاد عطا فرما جنہاں اولادہ دیتیاں نہیں انہاں دیاں زندگیاں دراز فرما اسا سارا نو با عمل با کردار با حیا بنن دی توفیق عطا فرما
مرحوم سید رجب حسین شاہ صاحب مالکہ درجات بلند فرما، جوار امام مظلوم میں جگہ عطا فرما، اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ لاکھ شکر ہے اس اللہ دا کہ جس نے انسان بنایا ہے۔ پروگرام ایک دی گل تھوڑے نال کیتی ونجا، سارے بندے مزاج ملے سو، جس اللہ نے انسان بنایا پھر اسی اللہ نے اشرف المخلوقات بنایا، پھر عظیم احسان اس اللہ دا کہ جس نے ایسا احسان کیتا، اگر انسان دی زندگی بابا جی نوح نبی جتنی ہوئے، دن روزہ رکھے، رات سجدے سر رکھے، اس نعمت دا شکر بابا شاہ جی ادا کرنا چاہے تو ہو ہی نہیں سکتا کہ اس اللہ نے علی جیسا شریف امام عطا کیتا۔ اللہ تھوڑی عزتاں اضافہ فرماوے۔ میں ادا زمانہ تعصب چھوڑے اج ویکھے، اگر عبادت ویکھے تے آل محمد جیسی کسی دی عبادت نہیں۔ جڑے بندے بولیندے بیٹھے ہو تسی بولو تاں بھی گل انجی ہے، تسی سارے چپ کر ونجو تاں بھی آل محمد جیسی عبادت کسی دی نہیں۔ اگر سخاوت ویکھو جیسی آل محمد دی سخاوت ہے، ایسی سخاوت کسی دی نہیں۔ بابا جی اگر علم ویکھو، زمانے جتنے بھی صاحب علم گزرین تاریخاں پڑھ کے ویکھو، کئی مقام تے ایسا ہوئے، جتنے بزرگ بیٹھے ہو پرانے عزادار محبت فرمائے سو، کتنے بندے ایسے گزرین جنہ کو بندے سوال پوچھے انہاں کے ٹھہر ونجو اساں گھروں پوچھ کے آنے ہیں۔ سن اللہ ایسے ہادی عطا فرمائن بابا جڑا سائل دے بولن تو پہلے او دا سوال ہی دسیندن، او دا جواب ہی دسیندن۔ میرے دوستو، محرم اور سفر دا مہینہ، محرم گزر گیا، سفر دا بھی اختتام والے پاسے سفر ہے۔ کوشش کرے آئے جدن سفر دا مہینہ گزر ونجے تیرے اور میرے کردار چوں کم از کم حسینیت نظر آوے۔ کس قوم نال تیرا تعلق ہے، کس قبیلے نال دوڑا واسطہ ہے، اس نال غرض و غایت ہی نہیں۔ جت بیٹھے ہیں اگر بہروں کوئی بندہ آوے وہ کتی یہ نہ کھیسی سید بیٹھیں، وہ یہ نہ کھیسی ملک بیٹھیں، وہ یہ نہ کھیسی چودھری صاحب بیٹھیں، جیڑا بھی اسی وہیو اکسی حسین دے نوکر بیٹھیں، حسین دے عزادار بیٹھیں۔ تیرا اور میرا تعارف ہے مظلوم دے نام نال، تیرا تا میرا شناختی کارڈ ہے اس میں حسین، ایک کالا لباس اس میں حسین، انگوٹھی پائی ودیں دے اس میں حسین۔ تیرا میرا تعارف ہے، اگر بیٹی دے سر تے چادر ہے تو اے بابا جی صدقہ ہے نواب کربلا دا۔ میں دا زمانہ ہر حسین دا احسان بھول ونجے، ایک ایسا احسان حسین دا ہے بابا جی دنیا مٹ سکتی ہے، احسان حسین نہیں مٹ سکتا۔ کوئی بھی غیرت مند انسان اگر اپنی چار دیواری وچ نظر آوے، داخل ہوئے اور سامنے بیٹھی مستورات تے پوے نظر، اگر ضمیر فیصلہ کرے اے میری ماں ہے، اے میری بیٹی ہے، اے میری بہن ہے، پھر دیر نہ کریں فوراً کربلا والے پاسے منہ کر کے آگ اکبر دا بابا تیری مہربانی۔ اے ہے احسان مظلوم کربلا دا۔ میرے شریف دوستو، اکبر کس گئے اس، عباس ماریا گیا، نسلہ مک گئیاں لیکن دین نہ مکا، دین اج بھی زندہ ہے۔ اگر اہمیت دا پتہ لگ وجے نا بے دین تے خرچ کتنا ہوئے، کدی بھی دین دی مخالفت نہ ہوئے۔ زمانے وچ کوئی کسی دے پتر نو مارے نا، انشاءاللہ میں گل سمجھا لواں، کسی دے پتر نو مارے تو بابا جی جھگڑے نہیں مک دے، کوئی ایڈا خرچ ہویا دین تے، کربلا تو لے کے شام توڑی، اس شمر کمینے دا جتھے دل کر دائی، 4 سالان دی سید زادی دے والا چاہت جا پہندائی، کوئی تو سید بیٹھے ہو سو، شریف و تماچا مریدائی، معصومہ اس گھوڑے والے پاسے دے دیائی، جن دی گردن چ غازی دا سرا، اے غازی نو آدھی چاچا جن دھی دا رومن برداشت نائی آؤندا، او دھی تماچے چلے دی۔ اجر و کومل اللہ دوڑے تے آلیا راضی ہوئے۔ اگلا جملہ اس تو بھی اوکھے،
معصوماں نو کوئی مارے ہا تے گھوڑے والے پاسے دے دی آئی جن دی گردن وچ المالے دا سر رہی تے جیڑا معصوماں نو مریندا او تماچا معصوماں نو ویریندا ویدا حسین دی سانگ والے پاسے آئی او جڑے دھیاں والے پیو بیٹھے ہو پتہ نہیں چند بندے کیڑے خیال سڑدے بیٹھے ہو تماچا مریندا ہا حسین دی سانگ والے پاسے دے کے کہیں پوچھے مریندا اس نو ہے ویدا اس نو ہے آدھے میں جدیں اس نو تماچا مرینا تکلیف اس نو ہوندی اجر و کومل اللہ دوڑیاں دھیاں دے پردے سلامتوں میں توڑے تے محمد دیاں دھیاں راضیوں میں مدینے جو ٹریاں دو مستوراں ایک ام المصائب ایک حسین دی تھی 2 منٹ دی گل سنا کے وین سناواں میں ادا ام المصائب مظلوم فرمایا حسین زینب تو ہیں میرے عد دی بھائی وال سکینہ ہے تیرے دکھاں دی بھائی وال ہون جڑے چھوٹیاں دیاں لے پیو بیٹھے ہو کھلا ماحولے تا کوشش کرے آئے بی بی فرمایا میں ام المصائب اے دکھاں دے عدی بھائی وال فرمایا ہاں کہیں جاتے دکھاں میں میری دھی تیں زینب تو ود ویسی شاءاللہ میں گل سمجھا لما ہر اکھ دی عبادت ہو سی بی بی عدی ہو کے میں فرمایا نانے دا روزہ تین چھوڑ کے رومنے تا سکینہ دے بھی وینڈ حسین اممہ دی قبر تین چھوڑنی ہے تا معصومہ بھی رون دی کھڑی ہو سی شریف وکھے بدھے ایرام ترڑ سن بلکہ انجا کھاں لوگ ایرام بن سن زینب سامان بن سی زینب دے سامان بنی دے پیائیں تے سکینہ نال آئی بابا 2 محرم کربلا پہنچے ہو جڑے بندے ماتم ثواب سمجھے دے ہو تو فرمایا سکینہ نال 7ویں نو تیرے پانی بند ہویا تا دسی سکینہ فرمایا 10ویں دا ڈی چڑھ سی موت دا بازار گرم ہو سی اکبر نو برچی لگ سی تو اکبر نو روسیں سکینہ دے وین حسین فرمایا تو عباس نو روسیں اے تیرے نال ہو سی قاسم دے وین تو کرے سیں اے نال روندی پئی ہو سی اصغر نو تو پئی روندی ہو سیں تا اس دے بھی وین بلند ہو سن فرمایا ڈی ڈھلدا پی ہو سی شمر دا ہاتھ میریاں زلفاں وچ کوئی تماتمی بیٹھا ہو سی فرمایا محمد دی گو سگا دی گرہمتی پیا کریندہ ہو سی تو قرآن چاہی کھڑی ہو سی اے قاتل دیا منتاں شریف و جملہ اوکھ ہے فرمایا رات گزر ویسی زینب تیری بھی چادر لٹی ویسی سکینہ دی بھی چادر لٹی ویسی ڈی چڑھ سی تیرے ہتھاں بھی رسیاں سکینہ دے ہتھاں بھی رسیاں ہون جملہ اوکھ ہے جس واسطے ساری گل سڑا کے آیا مظلوم فرمایا زینب زیور ہتھاں دے بھی سوکھے لاندن پتہ نہیں چند بندے کیڑے خیال سڑ دے بیٹھے ہو زیور گلے دے بھی سوکھے لاندن رو کے فرمایا او زیور اوکھے لاندن جنہ دیاں کنڈیاں موڑی ہوئی ہوئن شریف آدن قیامت دا مندر ہو سی جدہ شمر دیاں انگلیاں سکینہ دے دراوچ ہو سن اے کمینہ ہاتھ ہو جڑے ماتم ثواب سمجھیں دیو اے ہاتھ بلند کرے سی معصومہ دے پیر زمین تو اجر و کومل اللہ اللہ تھوڑی عبادت قبول فرماوے معصومہ دے پیر زمین تو پٹی سے رو کے کھیسی ہائے او میرا مظلوم بابا اجر و کومل اللہ فرمایا تو بھی تسی ہو سی ہے بھی تسی صلاح الدین ایوبی دا بابا جی جدن دور آیا اس دے دورچ ایک مجتہدان سید محمد باقر نام آئے اختلاف نام دے وچ اس دیاں 3 دھیاں ہیں معصومہ دی قبر آلے پاسے پانی دا رخ ہویا اس دی وڈی دھی نو معصومہ خوابچ ملی تو پیو نو آکھ میں تسے پیو دی دھیاں مرضی دھوڑی اپنی مزاج دھوڑا اپنا میری اس جا تو قبر تبدیل کرو اس نے پیو نو دسیا بابا گل سنی نہ سنی ایک جیسی ہو گئی اگلے دن اس تو چھوٹی دھی نو ملی رو کے دیئے میں غریب ہاں میں اللہ راسنا پیو نو آکے سرا تو میری قبر تبدیل کر شریف اس نے وقت توجہ نہ کی تھی 3 دن سب تو چھوٹی دھی نو ملیے رو کے دیئے میں غریب ہاں میں تسے پیو دی دیاں میں بے وارث یتیم ہاں پیو نو آکے جا تو میری قبر تبدیل کر ہو جڑے ماتم ثواب سمجھیں دے ہو بابا جی صبح 100 بندہ یہ تو زیادہ بلائے گئے معصومہ دی قبر پٹائی گئی جدہ قبر پٹی نا اس ٹائم سید کھلو کے دے مرد ہٹ ونجو آخر اکبر دی بھینے
اس گل دے بابا جی ہر بندے نے ماتم دی دعوت دے سا جے سینہ دکھے ہو بے شک بندہ ماتم نہ کرے مرد ہٹ گئے جدہ مزدوراں نے تعویذ قبر کھولیا نا شریف عورتاں پتھراں دا ماتم کیتا ماتم کریں دیئن بے ہوش ہوئے دیئن لوگاں نے سید نو آکے تو جو سید ہے پتہ کر اس اپنی بیٹی نو بلایا ہو ماتم دی دعوت پیا دینا اس دی بیٹی کو لا کے اس پوچھے بیٹا عورتاں بے ہوش کیوں پیوں دیئن ادھی بابا اے کیوں نہیں آدھا سا مردیاں کیوں نہیں پیاں جملہ اوکھا ہے بابا بیٹا کیوں ادھی بابا پہلی رات ملی ادھی میں بے وارثاں دوجی رات ادھی میں تسے پیو دی دھیاں تریجی رات ادھی میں یتیماں بابا اے تا نہیں آدھی جو میں قیدنا اجر و کومل کرو ماتم دوڑے مذہب جائے میں بابا لکھور یادہ اے تا نہیں آدھی جو میں قیدر سوال کرو عابد شرازی کیا سجاد رسیاں نہ لائیاں بابا جی رسیاں جا ہاتھ پایا معصومہ دا میت کم گیا ہولے ہولے آواز آئی سجاد رسیاں نہ لہا میں انجے نانے محمد نو رسے سا میں اکھیسا نانا اپنی امت کو پوچھ میرا کہڑا جرمہ ہون سارے رو پہ ہوتا بس وین سلامہ دوڑے تے محمد دی راضی ہوئے تافلہ جدہ ٹورے نا ایک منزل تے انہن پانی ملے ہے کافی مشکاں شسے پانی دیئے ملیاں جدہ معصومہ پانی ڈٹھا ہے نا آدھی اممہ اجازت دے ظالم کو لو پانی منگا ایک گل جتنے سید بیٹھے ہو میں نے پتہ لگ سی کتے سید بیٹھے ہو اس دی وکھری ڈھا نکل سی شریفو آدھی سکینہ انہا کوئی دیمن ہے آدھی اممہ اے تُسی وزن ہی نہیں کیتا دریاوہ دے مالک دی دھی پیا دیئے پیو دے قاتل کو لو پانی منگا شریفو آدھی اممہ حجت تمام کرینی ہے بابا جی ٹور پئی آدھی ظالم ایک تا او جڑا دھوپ دے بیٹھے نا اس دے زنجیر گرم ہو گئے اتنا پانی دے او دے زنجیر چھٹے کرینیاں دو جا رو کے دی تیری بھی کوئی دھی ہو سی میں تسیاں میں پانی دے اے جملہ ہو کہے کہ میں برداشت کرے سو ظالم آدھے دیندہ ہاں پر پہلے جانور پی لمیں ہائے میرا اللہ پتنی چند بنے کے میں گل سنیے آدھا پہلے جانور پی لوین ہون جملہ ہو کھے بابا جی اکبر دا قاتل پیندہ رہا تی اکبر دی بھین کھلوتی رہ گئی حسین دا قاتل پانی پیندہ رہ گیا تے بابا جی حسین دی دھی کھلوتی رہ گئی جدہ سارے پانی پی بیٹھے نہ تا کچھ مشکاں بچ گئیاں آدھی اممہ ہون منگا پانی بابا ملی سی اجازت آدھی ظالم ہون تا پانی دے چا آدھا کیویں پیسے وکھیائے جڑا بندہ ہون تک نہیں رونا آدھی کیویں پیسے آدھی میں انجا ہاتھ جڑیں دیا میں ہتھا تے رکھ سموں تو مشک دا تسمہ کھولیں ہتھاں دے پانی ویٹیں میں پانی پی لے ساں جگر تے ہاتھ رکھ کے روایت سڑائے شریفو معصومہ نے انجے ہاتھ جوڑے تے ہتھاں تے رکھے سموں اس ظالم مشک دا تسمہ کھول کے پانی زمین تے ویٹ چھوڑے کرو ماتم دوڑے مذہب جیسے آسمان آلے پاس منہ کر کے دیئے میرا اللہ میری غربت دا گواہ رمے اجر و کومل اللہ آلیہ دوڑے تے راضی ہو محمدیاں دیاں دوڑے تے راضی ہو بس شریفو کسے بچے دے سامنے کوئی ظلم ہوئے نا ایک اجاز رسول نگری نام دا وکیل ہے گجران لے وچ قتل ہویا ہے شہید ہویا ہے صبح دا ٹائم چھوٹی جی بچی نالے سکول واسطے نکلے بچی نو چھوڑا نو تھو نہ کوٹے جوانجنا ہے بڑا مشہور واقعہ جدہ گھروں بہر نکلے اگو دہشت گردہ نے فیرنگ کی تھی جدہ اس تے فیرنگ ہوئی نا تے بچی نے پیو نو مرندہ ڈٹھا گولیاں لگ دیاں ڈٹھیاں میں اینی شہدہ اس گل دا بعد جو ویکھیا اس بچی نے پیو دے گلچ بہی پا لیاں باقی جتنیاں گولیاں لگیاں نا بچی دے ہتھاں وچوں وات بچی دیاں اکھاں کھلیاں رہ گئیاں میں ادھے سوچیں دی رہ گئی ہو سی جو میرے سامنے میرا پیو مارا گیا زمانہ تسلیاں دے منالا آؤ دھون کربلا لے ونجا جس بابا جی پیو نو 13 ضربہ نال کسدہ ڈٹھا تو اسی توجہ ہی نہیں کی تھی ضرب دا میں نہ پھیرن نہیں ہوندہ ضرب دا میں نہ مارا نہ ہوندہ جس پیو دیاں 13 ضربہ ڈٹھیاں بابا جی اکھاں کھلیاں رہ گئیاں کوفہ گئی تے اسے حالت شام گئی تے اسے حالت زندان گئی تے اسے حالت ہر ویلے رویاں
ایک دن یزید نو پتہ لگے، اس نے پوچھے اپنے غلام کو لوں اے بچی کون ہے رومن والی؟ سن سو ادھی اس دا پیو 13 ضربہ نال مارا گیا ہے۔ ادھے کوئی طریقہ ہے جد نال اے چپ کرے؟ ادھے ہاں اس نو پیو دا سر مل ونجے نا تا اے چپ کر ویسی دردہ پیاں سیدوں کی میں برداشت کرے۔ سو روایت اوکھیے صحب لحوف نے لکھے اپنی اکھی نہ روایت پڑھیے شریفو، اس غلام نو آکھے ونج حسین دا سر دیا۔ اکثر پڑھن والے پڑھ دے رہا سن، یقینی پڑھ دے رہا دن، یقینی بات ہو سی کتب وچ روایت جو تشت وچ سر آیا۔ جڑی روایت میں پڑھیے بابا جی پیو دا قاتل ہائی او دا حمیتی ہائی، اس تشت نہیں حسین دیاں زلفاں وچ ہاتھ پایا ہے۔ جڑا بدا ماتم ثواب سمجھیں دے کمینہ سر لے کے زندان دے دروازے تیا کے سجاد نو مس دیتا، زندان وچ مظلوم دا سر سٹ چھوڑے۔ او شریفو جدہ 4 سالاں دی دھی دے سامنے، او جڑے ماتمی بیٹھے ہو دھی دے سامنے سر آیا ہے، ہون تڑپ کے گئی ہے تے پیو دا سر بابا جی ہتھاں تے چاہے سے۔ اور جڑے ماتم ثواب سمجھیں دیو چوتھے امام نے بھین دے ہتھاں چو پیو دا سر لے کے بلند کیتے رو کے دے سلام او میرا غریب بابا۔ اجرو کو مل اللہ شریف و معصومہ روندی کھڑی ہے، ادن سکینہ بابا ملن آئی، ادن سجاد ایک ادھار لہینیاں، میں جڑیں پیو کل ویندی ہیں، پیو میں سینے تے سمیندہ، آج میں مٹی تے لیٹ دیاں، پیو دا سار میرے سینے تے رکھ۔ بس شریف کرو ماتم دی تیاری دن وین سڑاواں، انجے معصومہ مٹی تے لیٹ دی گئی ہے، سجاد نے حسین دا سار چاہ کے معصومہ دے بابا جی ہو جڑے چھوٹیاں دھیاں لے پیو بیٹھے ہو، انجے سینے تے رکھے، معصومہ نے ایک ہاتھ سجوں بھلائے ایک کھبو بھلائے، عقل مار گیا دیے بابا تیریاں رگا کہے گھٹیاں، اگلا وین کر گیا دیے بابا میں نے یتیم کہے بڑھائے، اگلا وین کر گیا دیے بابا تیری دہڑی وچ خون کہے رلائے، اگلا وین کر گیا دیے بابا جڑا دا محرم تیرے والا جا ہاتھ پا کے تماچے مریندا، اس کربلا تو لے کے شام توڑی من تماچے مارے۔ اجرو کو مل اللہ حوصلے نال دوڑے دیالیہ راضی محمد دیا دیا راضی ہوئے، اگلا وین اوکھا گیتے درو گیا دیے بابا آنکھ کھول میں 4 سالہ وچ بڑھڑی ہو گیا، عقل مار گیا دیے بابا میں نے پانی نہ ہندیں دے میں نے سمن نہ ہندیں دے، اگلا وین اوکھے رو گیا دیے بابا ہر محمل تے 2 بیبیاں ہیں کہ میں برداشت کرے سو میں نے ظالم اٹھتے لٹا کے رسی نال بن چھوڑا، اور جڑے ماتمیوں رو گیا دیے ایک ظالم اٹھنو تازیانہ مارا، ادھا اٹھتے لگا ویگ ادھا میرے پیر دے لگئے۔ او اللہ حوصلے نال اللہ دوڑی عبادت قبول فرماوے، اللہ دوڑی آوازت رحم نازل فرماوے۔ شریف اگلا وین کر گیا دیے بابا دیکھ پھوپیاں دیکھا دو اچھے آئے نہ دے وال وڈے آئے نہ والا نال چہرے دا پردہ بڑھائے، رو گیا دیے بابا جدا میں تیری سانگ دے کول آندی آئے ظالم تماچے مریندا، اگر اجروں کو مل اللہ اگلا وین بابا جی ایو جیا کیتے سلیدیاں دھیاں پتھران دا ماتم کیتے، رو گیا دیے بابا میں جدا سمدی آئے ظالم میں نے نیزے نال جگیندا۔ اجرو کو عمل اللہ او جڑے ماتمی بیٹھے ہو دھوڑے تے محمد دیا دھیاں راضی ہوئن، بس بابا پیو دی گلہ پہ کریں دے آئین، مظلوم دی اکھا کھلین، دھی دا چہرہ ڈٹھا دیں، رو کے آدن سکینہ تیرے چہرے تے نیلے نشان کیوں ہیں، رو کے آدھی علی اکبر دی
جاگیر دے وچا تے میں کو ظالم تماچے مارے او میں لاش تیری کو اجرو کو مل اللہ اجرو کو مل اللہ دوڑے تے محمد حوصلے نال دوڑے تے محمد دیا میں بابا لکھوار یادا دوڑے تے علی دیا دھیاں راضی ہوئن بس بابا پیو دے سامنے دھی دا رو پرواز ہو گیا او شریفو ورکھلا پردہ لگ گیا میرے امام ترے دیارے دا پانی منگئے بابا جی غسل ہوئے غسل جدا آلیا بی بی دیون لگیے دیتا شام غسال سکینہ کو تے جا یسرب دی شہزادی او ڈٹھا موتے داغ تماچے داغ غش کر گئی تھی زہرا دی بی بی رو گیا دی مجبورہ میں کیوے غسل دیوا تے کو ہے تکلیف زیادی او تے کو کفن میاپ پماما میں ہاں موتاج ردادی اجروں کو مل اللہ بابا ہاتھ نہ بنو اگلا وین او شریفو جدہ مل گیا غسل مل گیا کفن ہے کبھی بھی ہے جڑی دھوپتے بیٹھی ہے ہائیو میرا اللہ پتہ نہیں چند بندے کیڑے خیال سن دے بیٹھے ہو حقل مار گیا دے اما رباب آتے دھی دا آخری ودا نہیں کرنا بی بی رو گیا دیے سجاد اوت چھاہے سکینہ دا میت دھوپتے لیا بابا ماں دی جھولی ویچ دھی دا میت بی بی حقل مار گیا دی اما دھی دے چولے علی گاڑ کھول جڑے ماتم ثواب سب جیندے ہو جدہ فضا گاڑ کھولیے سکینہ دے چولے نال کوئی سونا چاندی نائی اصغر دے پینگے دیا 5 سڑیوں یا لکڑیاں ماتم حقل مار گیا دی اصغرہ تیرا کیڑا جرمہ اجر کو مل اللہ بس 2 منٹ دوڑے تے محمد دیا دھیاں راضی ہوئے حوصلے نال دوڑے تے آلیا راضی ہوئے انجے شریفو میرے امام نے بھین دا میت جائے بابری جدن دوجی گلی دے کنارے تے گئے دا عورتہ شام آلیا سامنے آئیں آجین کہہ دی کون مر گئی فرمایا میری بھین مر گئی ہے آجین کہہ دی منت لاسن بھین دا منہ بکھا اور جتنے سید ہوئی نا جملہ تے بھائی جی مجلسہ مکوے دیئے نا جدہ عورتہ منہ ڈٹھے آدین کہہ دیئے دی ماں جین دیئے یا مر گئیے آدین جین دیئے زندان چرو دی بیٹھیے ماتمی عورتہ تڑپ کے آئیں آدین بی بی دھی جو بیمار آیا علاج کیوں نے یا کرایا آدھی خدا گوائے میری دھی بیمار کوئی نہیں آدھی بیمار نہیں وات چہرے تے نیلے نشان کیوں آئیں رو کے آدھی بیماری نہیں کربلا تو لے کے شام توڑی آدھا پیو دا قاتل تماچے مرے نا آدھی دے چھڑا منالا کوئی نا اجرو کو مل اللہ دوڑے تے محمد دیا دھیاں راضی ہوئے بس بابا آخری جملہ اگر عورتاں دے وچ تابوت تیارے تبے شک بیر کڑے آئے او شریفو انجے جنازہ چاہ کے بہن دا گئے مسافرہ لے قبرستان او تھوڑی جی مائک دی آواز بدھا شریفو جڑا قبرستان چاہیں تا کھٹی کھٹائی قبر ملیے 4 ہاتھ بہرائیں ہولے ہولے آواز آئی میت آون دے میں حسینہ وقت آواز آئیے میت آون دے میں اکبرہ سجاد نے سکینہ دا میت علی اکبر دے ہتھا تے رکھے رو کے ادر ہیوی تھکی ہوئی شام دے سفران ماتم اللہ تواڈی عبادت قبول فرماوے حسین دی دھی دے دکھاں دا ایک جملہ پڑھنا ہے
او جوانوں میں کو غریباں دی غربت دی قسم ہے، ایڈی دکھی آئی جنا کربلا بابے کو ملن آئی، بابے دی مک گئی، عبادت قبول ہوئی۔ اللہ گواہے جنا شام چ بابا دھی کو ملن آئے، وات دھی دی مک گئی۔ اب بڑے پرانے عزادار بیٹھے ہوئے، میں بی بی دی غربت دا ایک مرثیہ پڑھنا ہے اون ویلے دا، اور جڑے لے رات روون والا بھین دا جنازہ ہتھاں تے چائی ودائی، اور روندا ودائی تے آدائی میں کون لوگو او سجادہ دینا میں موئی ہوئی بھین۔ علمان تو تا تیار بیٹھا ہی میں حق بندہ ٹائم ہی میں بنائے، بس یہ کچھ پڑھ سکتا راضی رہے، اور روندائی تے آدائی میں کون لوگو او سجادہ دینا میں موئی ہوئی بھین، اور چاہیاں دا روندائی تے آدائی اے گنڈڑی نہیں، اور جنازہ ہے تیہاں دے نال۔ شرم نہ کر یار، اللہ تیری آئے قبول فرماوے، ہی میں حق بندائے، اے دا کوئی اوکھا دکھا وین کی تے غریب، اور رات رومنا لے سید شام دا عجیب محول آئی، اور روندائی تے آدائی میں کو لوگو او سجادہ دینا، اور میں تے اتنی غریبی ہے، آدائی کفن دی جھا اور سکینہ کو اوہو چولا پوائی آندہ ماتم حسین۔ یا حسین، یا حسین۔